انتہائی واجب الاحترام، قابل عزت تکریم، معزز محترم دوستو بھائیو، اسٹیج پر موجود علماء اکرام اور عزیز طلباء، آج کی یہ خوبصورت محفل سیرت النبی صلی اللہ علیہ وسلم کے عنوان سے معنون ہے، اور ان خوش نصیب طلباء کے اعزاز میں اس مجلس کا انعقاد کیا گیا ہے کہ جنہوں نے قرآن کریم کو الف لام میم سے لے کر والناس تک اپنے سینوں میں محفوظ کیا، ان کے اعزاز میں یہ خوبصورت محفل اور مجلس منعقد کی گئی ہے۔ بغیر کسی تمہید کے اپنے اس پروگرام کے سلسلے کو آگے بڑھاتے ہوئے میں محترم و مکرم قاضی امیر معاویہ صاحب کی خدمت میں گزارش کروں گا کہ وہ ڈائس پر تشریف لائیں اور منظوم اور منصور اپنے خیالات کا اظہار فرمائیں۔ تشریف لاتے ہیں قاضی امیر معاویہ صاحب۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاۃ والسلام علی سید الرسل وخاتم الانبیاء، اما بعد، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الف لام میم، ذالک الکتاب لا ریب فیہ ہدی للمتقین، صدق اللہ العظیم۔ جتھاں پاک قرآن پڑھیندا اے، اتھاں تھیندی رحمت جاری ہے۔ قرآن شفا ہے مومن دی، تھی ویندی دور بیماری ہے۔ خوش قسمت قاضی او شخص جند پتر قرآن دے کاری ان، خوش قسمت قاضی او شخص جند پتر قرآن دے کاری ان، رب سون سون کو دیندا پے لا حزن جنوں کو دیندا پے، بکھ مرن دے داد ظفر ہاسے بس یار دے منہ کو دیندا پے۔ تمام احباب محبت ذوق شوق دے نال درود پاک اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہ تبارک و تعالی دا احسان خلاق عالم نے آج تو حقوں میکوں اپنے گھر دے اندر اپنے در دے اتے اپنا ذکر سنن تے سناون دی توفیق عطا فرمائے۔
آج میری حاضری دے تقریباً تیجی مرتبہ ادارے دے اندر حاضری تھیندی پئی ہے۔ اساڑے اتے سرپرستی فرماؤن والے پیر طریقت رہبر شریعت ولی کامل حضرت مولانا پیر قاری راشد مدنی صاحب جڑے اساری بزم دے بزم محسن کائنات دے سرپرست اعلیٰ ہیں، اللہ انہیں دی عمر دے اندر انہیں دے مال جان دے اندر برکتاں عطا فرماویں، اور انہیں دا سرپرستی اسا نوجوانے تے اللہ تادیر فرماوے۔ انہیں ہی اسارے بڑے بھائی استاد القرآ حضرت مولانا قاری اجاز صاحب، انہیں ہی حضرت مولانا قاری ریاض احمد صاحب، انہیں دی محبت اسا کو ان ادارے دے اندر گھن کر ہی تے امدی ہے۔ اللہ انہیں دی محبت دے اندر مزید اضافہ فرماوے، اللہ انہیں دے مال جان دے اندر برکتاں عطا فرماوے۔ اے جڑے او پراں بیٹھے انہیں بابیں کو گزارش کرے ساں قریب آ ونجو، مزہ تا ہوں لے ہو سے جلے میں کچھ سناواں تے تُہاں سامنے بیٹھے ہوئے تے اکھ دے اندر اکھ پا تے گال کراں، پل میں کو بھی سناون دے اندر سکون ہو سے۔ ماشاءاللہ قریب تھی ہو میرے بعد شہنشاہ نقابت خطیب اسلام اساری سرائکی پٹی دے بہت ہی مشہور خطیب حضرت مولانا قاری شاہزیب سعیدی صاحب ثانی قاضی مطیع اللہ، انشاءاللہ انہاں کو سن سوں دل خوش تھی سے ماشاءاللہ قریب تھی ہو، درود بھی پڑھ دے ہو، درود پڑھ سو سرور ملسا، جے خواب اندر حضور ملسا، جے کر تو کوثر خدا دے کولوں تو جو بھی منگ سیں نبی دے صدقے ضرور ملسا۔ محبت نہ لاکھو نا سبحان اللہ، ایویں نہیں سینے دا زور لاتے محبت والی پتہ چلے گڑی اختیار شہر دے اندر کہ آج بہت بڑا اجتماع تھیندا پہ محبت نہ لاکھو نا سبحان اللہ۔ اللہ تبارک و تعالی نے یہ دنیا کائنات کو بڑھا کر ہی تے اپنے محبوب کو بھیجا، تیرے میرے پاک محبوب کو اللہ نے ایک کلام دیتے جن کو تو تے میں قرآن مجید آدھوں، میں اندھی ایک آیات پڑھی ہے۔ اللہ تبارک و تعالی نے فرمائے جڑا ہی کلامے اللہ میرے کلام بولیا ہویا کلام یہ قرآن مجید نال جڑا جوڑ ویندے، اللہ فرمیندے وال میں ان کو بلندیاں دیندہ، عظمتہ دیندہ، شانہ دیندہ۔ جڑے لوگ این قرآن مجید کنو دور ہیں، آج تو تے میں دیکھوں او در در دیا ٹھوکرا کم دے ودن، سکون کہنی پوچھ دوں یار سکون کیوں کہنی؟ آدن کاری صاحب کوئی وڈا پیر دا سوہا جہندے کنو ونیوں برکت دا تویز گھن کر رہی تھے ہوں، میں ہنے کنو پچھن چاہندہ یار جیڑے پیر کنے تو ویندی او تویز لکھ کر رہی تھے رہندے ہوں کنو وانتا سی پوچھتا سی او کیڑی چیز کنو رہندے جیلے ہوں کنو وان کر رہی تھے پوچھ سے او اکسے یار تو جیلے میں کنے چل کر رہی تھے آئیں میں تے کو جیڑی لکھے جیڑا لکھ کر رہی تھے دیتے او لکھیا ہویا ہوں پاک قرآن دے وچو دیتے جے کو آج تو ہاں اپنے سینے دے اندر چھوٹے جی ہیں دل دے اندر اتری سپارے کو
محفوظ کیتے ہوئے اللہ تبارک و تعالی نے تواڈے دلاں دے اندر محفوظ کر دیتے۔ دساون دا مقصد ہے، بیان کرن دا مقصد ہے کہ جڑے لوگ جڑے بچے ہی قرآن نال یاری لا گھندن ان دا ادب تے احترام کریں دن، وڈے ہوویں بزرگ ہوویں جوان ہوویں، اللہ مقام کیا دیں دے؟ محبت نال آکھو نا سبحان اللہ۔ اللہ تبارک و تعالی تیرے میرے میٹھے اللہ نے فرمایا ذالک الکتاب لا ریب فیہ، جڑا اے میرے کلام بولے ہوئے کلام اللہ دے دی حفاظت میں آپ کرنی ہے۔ او بستی شہر دے اندر رہن والو، گڑی اختیار دے اندر رہن والو، سنو سنو، اللہ فرمے دے کتاب دی میں آپ حفاظت کرے نا۔ اللہ کی میں حفاظت کرے سے میرا میٹھا اللہ دے چھوٹے چھوٹے بچیاں دے بچے دے اندر 7 سال دا بچہ ہو سے ان دے دل دے اندر میں اللہ آپ حفاظت کرے سام، اللہ حفاظت کرے سے، مگر انہاں بچیاں دی عظمت شان و شوکت کیا ہو سے میرا اللہ فرمیں دے انہیں بچیاں دی اتنا عظمت ودارے سام، اتنا شان ودارے سام، اللہ کی میں شان ودے سے میرا اللہ فرمیں دے میں اپنے نوری فرشتے کو اعلان کرے سام، اپنے پاک نوری فرشتے کو اعلان کرے سام، ونجو ونجو اجی بچہ زمین دے اتے چل دا ودے، اے مدرسہ علی المرتضی دے اندر پڑھ دے، ونجو اج میں فرشتے کو اعلان کریں دا پیا، ونجو وہ مدرسے دے اندر 7 سال دا بچہ اللہ شروع کریں دا پہ، قرآن شروع کریں دا پہ، اللہ ان کو مقام کیا جیسے، اللہ دے ان کو اے مقام جیسا، چل سے زمین تے میں اپنے فرشتے کو بھیج کریں تے اکثر تلے بچھا جو، اللہ مقام اے جیسے، اللہ عظمت اے جیسے، اللہ دے میں اپنے نور فرشتے کو بھیجے سا، ونجو انہیں چھوٹے جی ہیں بچے دے قدمیں دے تلے اپنے نوری پر بچھا جو، تیکو تے میں کو زہرن ایمیں لگ دے کہ اپا زمین تے چل دے ودیاں، میلے کچیلے کپڑے ہیں مگر قربان ونجا، اے اگر عظمت تیکو تے میں کو ملیے تو میرے مٹھے محبوب دے صدقے ملیے، آج اے مقام ملیے تو تیکو تے میں کو میرے مٹھے محبوب دے صدقے ملیے، کتنی عظمت ہے، بیٹھے زمین تے ہوئے، اللہ اپنے آسمان دے فرشتے کو آدھے ونجاؤ، انہیں چھوٹے بچے دے قدموں دے تلے پیران دے تلے اپنے پر بچھا جو، کتنا اللہ عظمت دیتی ہے، ایک اور مقام ہے میرے محبوب، ہی مہینے پچھلے مہینے دے اندر تیرے میرے محبوب معراج کیتے، معراج دے ونن بنت جنت دی سیر کریں دے ودن، تے میرے مٹھے محبوب دا دیوانہ مستانہ پروانہ محبوب نے کھٹک کھٹک دی آواز سنیے، محبت نہ لاکھو نا سبحان اللہ، تیرے میرے پاک پیمبر نے جلے جنت دی سیر کیتی ہے، سیر کریں دے آواز ہم دی پئیے، میرے مٹھے محبوب نے پوچھیا جبرائیل جسامیں تا کہن دی آواز ہے، کہن دی آواز ہم دی پئیے
کیڑی چیز دی آواز ولم جبرائیل نے دسایا میرا سونا یا رسول اللہ اے او جوان دی آواز ہے رنگ دا کالا ہے ہمشے کنو آیا ہوئے جمیل تہارے نال محبت لگیے تہارا دیوانہ بن چکے ٹردہ تا مدینے دے گلیاں دے مگر اللہ نے کو مقام رتے عظمت رتی ہے شان رتی ہے جلے ٹردہ تا مدینے دے گلیاں دے اندر پھٹکنی جتی ٹوٹی پھٹی جتی پاتی ودے اللہ نے ان دی آواز جنت دے اندر گونج دی پئیے اے کون ہے جبرائیل دے سونا تو آڈا غلام حضرت بلال قربان ونیا جڑے میرے مٹھے محبوب دے نال نسبت جوڑ گندن اللہ انہیں بلندی آنے دے عظمت آنے میں انہاں کو بھی سلام کریں نا جڑے لوگ ہی ادارے دے نال تعاون کریں دن مالی لحاظ نال کام دے لحاظ نال جان مال لاون دے لحاظ نال یقین منو اللہ نے انہاں کو بھی ایک مقام دیتے جڑے لوگ اے ادارے دے نال تعاون کریں دن جڑے لوگ انہیں بچے دی خدمت کریں دن میں چھوٹی جی واقعات والی اجازت چاہتا میں آدھا لوگ جنہیں دا پیسہ آجی ادارے تے لگ دا پہ میں آدھا خوش نصیب ہیں یقین منو کی میں خوش نصیب ہیں ایک بندہ آیا بڑا ذمہ ہے بڑا تاجر ہے وسطی دا وڈیرا ہے آکھن لگے اے مدرسے دے اندر روزانہ روٹیاں پکویندہ ہی گھر دے وچوں پکا کریں دے ولمدہ ہی انہیں طلباء اکرام تھی آپ دسترخوان لیندہ ہی آپ سارا کچھ کریندہ ہی والجیلے سارا کچھ کریں تے روٹی لیندہ ہی والطلباء کو ساری کریں تے ول کھانا کھویندہ ہی محبت نہ لاکھونا سبحان اللہ اے جوان مرد کلندر سارا کھانا چاہ کریں تے امدہ ہی طلباء دی خدمت کریں دائی جڑے لوگ آجی مدرسہ علی المرتضی دے نال اسارے بھائی بڑے قاری جازہ بسیب دے نال محبت کریں دل مال دا تعاون کریں دل انہاں دے بارے اللہ کیا مقام دیتے اے جوان ہر وقت طلباء دی خدمت کریں دائی چھوٹے چھوٹے بچے ہوں دل وہ کریتے بڑے شیطان ہوں دل اور بڑے لفظیں دے اندر آکھن لگن یار دیکھو اسڑا گدا گے گھوڑا گے ایسے الفاظ بچے آکھن لگن آدھے وہ جوان دے کنا دے اندر آواز پئیے آکھن لگے یار میں انہاں کو کھانا کھویندہ انہاں دا دسترخوان لیندہ لا کری تے ڈیلی 3 ٹائم کھانا کھویندہ ولی شادے ٹائم نہیں آیا ساری رات گزری ہے بچے بھوک دے اندر بڑی بھوک لگ دی پئی قربان ونجا تھوڑی دیر
بتائی ہوئی ہے تو کھانا نہیں کھادا کھانا نہیں چاہ کرے تے انہیں کو کھانا نہیں کھوایا او جوان دوڑدا ہویا ہے کھانا بھی چاہتے چاہ کرے تے آ کرے تے طلباء دا دسترخوان لاتے طلباء پوچھن لگے گل ختم کرن لگا طلباء پوچھن لگے خیر تے اج کھانا بڑا لیٹ کر دیتی کھانا بڑا دیر دے نال پہنچائی ہاتھ بدے دے ہاتھ بد کریں تے آدھے یار اج میں کو معاف کر رہے وہ تو ایک جملہ کے وے او دل میں او جملے کنو خفا تھی گیا ہم مگر رات کو میں کو مٹھے محبوب دی زیارت تھئیے انہوں نے فرمایا وج انہوں نے ایک جملہ کے تے کو گدا سجگی دے تو نہ کو روٹی نہیں دیتا ون بکے تے پیاسے بیٹھن تیری انتظار دے اندر بیٹھن ون جلدی کر دیر نہ کر جڑے میرے مٹھے محبوب تے مہمان دی خدمت کریں دے یقیناً میرا اللہ دے محبوب بھی ہونا دے نال محبت کریں دے میرا مٹھا محبوب بھی ہونا لوگاں تے راضی تھی دے اللہ تو دعائے اللہ تبارک و تعالی میرا بولن تو آجا سنن اللہ اپنی دربار دے اندر قبول و منظور فرماوے وآخر دانا والحمدللہ رب العالمین